اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن ربي يبسط الرزق لمن يشاء من عباده ويقدر له وما أنفقتم من شيء فهو يخلفه وهو خير الرازقين تیرے نام تو شروع کیتی گل مولا تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے تیرے آسرے تے تیری سو ربا بنا پراں اڈاریاں ماریاں نے تے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا بنا جاگ دے دودھ نہیں جم سکیا لوکاں کیتیاں کوششاں ساریاں نے جنہ مولا تیرا در چھڑ دیتا اونا جدیاں بازیاں ہاریاں نے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی زیوکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا خطبہ جمعہ سننا سنانا مالک کائنات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑھے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے جو میں بیان کراں اللہ تعالی شرح صدر فرمائے کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے 6 جنوری 2023 دا اج دا خطبہ جمعہ اس حوالے نال اہم ہے کہ موجودہ
ملک پاکستان دی صورتحال معیشت دے اعتبار نال نہایت ہی پریشان کن، ہر پاکستانی شہری اس حوالے نال متذبذب دا شکار ہے۔ دعا کرو اللہ تعالیٰ پاکستان دے حال تے رحم فرمائے، اللہ تعالیٰ پاکستان نو معاشی استحکام عطا فرمائے، اندرونی برونی خطرات تو اللہ تعالیٰ محفوظ فرمائے۔ حضرات، اس وقت سب تو بڑا مسئلہ امیر غریب دا، چھوٹے بڑے دا روزی روٹی دے واسطے ایسے دور دے اندر، جس دور دے اندر مہنگائی عروج تے، اس وقت بھی ایسے لوگ موجود نے جڑے اللہ دی رحمت اور توفیق خاص نال رزق حلال کھا رہے ہیں، اور مسلمان واسطے ضروری ہے، عبادت گزار واسطے، تہجد گزار واسطے، نیک بندے واسطے رزق حلال دا ہونا ضروری، کیونکہ عبادات دا رزق دا گہرا تعلق، اگر بندے دا رزق حلال نہیں تو دی کوئی بھی عبادت اللہ تعالیٰ قبول کردہ۔ اس واسطے اپنے رزق دے تلاش دے اندر حلال رزق دا تلاش کرنا بھی ضروری ہے۔ دو تین دن پہلے ایک جگہ تے بیٹھے سا، بلوچستان دے ایک ساتھی کاروبار دے سلسلے دے اندر پنجاب دے اندر آئے، انہیں ایک گل کی تھی، میں حیران ہو گیا، کہنے لگے جی اسی کوئلے دا کام کرنے ہیں، جس بھی جگہ تے لے کے جانے ہیں، جنی دیر تک جڑا بندہ اس فیکٹری نو مینج کر دے انہوں کچھ دے نہیں لیندے، انی دیر تک ساڈا کوئلہ پاس نہیں ہوندہ۔ میرٹ تے سانو ساڑھے چیک نہیں مل دے، کئی بندے تسی بیٹھی ہو ملان دندر جاؤ، جنی دیر تک مینجر نو کچھ لاؤ نہ انی دیر تک چیک پاس ہوندے۔ اس قدر بندہ پیسے دا پجاری بن گئے کہ اپنی حلال روزی دے اندر بھی حرام مکس کر رہی ہے۔ کسے بھی شعبے دے اندر چلے جو، سودی کاروبار کرن والا کروڑاں دے جائیداد دے، کروڑاں بینک بیلنس سے اندر سود ملاوٹ کر کے اپنی روزی دی تباہی کر رہی ہے، اپنی آخرت برباد کر رہی ہے۔ اس طرح سرکاری ملازمین لکھاں دی تعداد دے اندر تنخواہ او دے اندر 5-7-10 ہزار روپیہ رشوت لے کے اپنے حلال نو حرام کر رہے ہیں۔ دکاندار سودا تولن لگیاں، کم تول کے اپنے حلال نو حرام کر رہے ہیں، اور کئی بندے دھوکا دے کے مال ویچ کے اپنے حلال نو حرام کر رہے ہیں۔ حضرات، مسلمان واسطے رزق حلال دا ہونا، اور کتنی افسوس دی گل ہے، میں بڑی دفعہ سوچتا ہوں، ایک سرکاری ملازم ہے، میری بات دا غصہ نہ کرنا اگر کوئی سرکاری ملازم بیٹھا ہے یا کیمرے دے ذریعے بات جاری، ایک بندہ 1 لاکھ روپیہ تنخواہ لیندا ہے تے 20,000 روپے کمان والے کول رشوت لین لگیا، انہوں حیا نہیں آندی، انہوں شرم نہیں آندی۔ او دی ذاتی تنخواہ کتنی ہے، جدوں کو رشوت لے رہے ہو کتنا کماندا ہے؟ کتنی افسوس دی گل ہے۔ انسان انسانیت تو گر گیا، انسان درندہ بن گیا، 1 لاکھ روپے کمان والا 20,000 والے کو رشوت لے رہے۔ اللہ ساڑھے حال تے رحم فرمائے۔ حضرات آئیے، میں باتیں اس واسطے کیتیاں نے، میں تو ایک حدیث سنانی بخاری شریف دی انشاءاللہ، اس تو بعد میں نو کامل یقین ہے اللہ تعالیٰ دی رحمت دینل کہ آج تو بعد 2 نمبری کر کے جھوٹ فریب رشوت سودی کاروبار 2 نمبری کر کے پیسہ نہیں کماؤ گے۔ صحیح بخاری دی روایت ہے، سیدنا غدرت انس رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے، نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ نے ماں دے رحم تے ایک فرشتہ مقرر کیتے، جدو پانی دا اے قطرہ ماں دے رحم دے اندر جاندے
تے اے فرشتہ کہندے اللہ سونے پانی دا قطرہ بن گئے. پھر جدوں پانی دا قطرہ لوتھڑا بن دے فرشتہ کہندا یا اللہ لوتھڑا بن گئے. پھر لوتھڑے دا جدوں گوشت بن دے اودوں فرشتہ کہندا یا اللہ گوشت بن گئے. پھر اللہ تعالی اپنی مرضی دے مطابق اپنی قدرت دے مطابق اونوں پیدا کر دے. اللہ اودی تخلیق مکمل کر دے. جدوں دی تخلیق مکمل ہو جاندی ہے تے فرشتہ کہندا اللہ سونیا اے بچہ پیدا ہوئے گا یا بچی پیدا ہوئے گی, اے نیک ہوئے گا یا بد ہوئے گا, اے امیر ہوئے گا یا غریب ہوئے گا, اے دی عمر کتنی ہے تے انہیں زندگی کتنی گزارنی. اللہ تعالیٰ کو پوچھ کے اے فرشتہ سارا کچھ ماں دے رحم دے اندر لکھ دیندے. ہن سارا کچھ تے اوتھے لکھیا گیا تے ہن دنیا تے آ کے 2 نمبری کر کے کمان دا فائدہ جیڑا مقدراں دا ہو, جیڑا نصیباں دا ہو, جیڑا مقدراں دا ہو تے پھر 2 نمبری کرنی, سودی کاروبار کرنا, نصیب دا لب جانے لیکن 2 نمبری کر کے نہیں حاصل کرنا. کیونکہ اللہ تعالیٰ نے رزق دا ذمہ آپ اٹھائے. روزی دین والا کون ہے؟ اللہ. اللہ نے اپنے قرآن پاک کے اندر اعلان فرمایا, توجہ کرنا, حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها ویعلم مستقرها ومستودعها کل فی کتاب مبین. فرمایا زمین تے جتنے بھی جاندار نے انہاں دے رزق دا ذمہ دار کون ہے؟ انہاں دے رزق دا ذمہ دار کون ہے؟ اللہ ایک کتنا دینا ہے, کدوں دینا ہے, ایک ایک چیز اللہ تعالی نے درج کر دیتی ہے. میرا دل کردا ہے میں شروع دے اندر ہی اس آیت دا تانوں ترجمہ سمجھا دیواں. اوے دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ وکھوں وکھی شکلاں سجان والا کون ہے؟ دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ لگی سی پیاس اسماعیل ننی جان سی, دوڑی صفا مروا تے اماں پریشان سی, پیراں تلوں زم زم چلان والا کون ہے؟ او اللہ, او جی گو اللہ. پیراں تلوں زم زم چلان والا کون ہے؟ دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ مریم نو بیٹا دے اللہ دے کمال نے, مریم نو بیٹا دے اللہ دے کمال نے. اولاد زکریا منگی آگے چٹے وال نے, حضرت یعقوب نو 12 بیٹے عطان والا کون ہے؟ اوے دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ بنان تے کھلان تے پلان والا کون ہے؟ اوے دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ اور محبت والا جملہ سماعت کرے آجے, مکہ ساڈی جانے مدینہ سانو پیارا ہے, مکہ ساڈی جانے مدینہ سانو پیارا ہے. مدینے وچ سونا مکے وچ رب دا دوارا ہے. مکے تے مدینے والی, مکے تے مدینے والی جان والا کون ہے؟ دسو سارے جگ نو بنان
والا کون ہے وکو واقعی صورتاں وکو واقعی شکیلاں سجان والا کون ہے دسو سارے جگ نو بنان والا کون ہے ہر جاندار دے رزق دا ذمہ دار عرش والا رب العالمین نے فرمایا وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها ہر جان دے رزق دا ذمہ دار عرش والا رب العالمین نے کائنات دے لوگوں ہن رزق حاصل کرنے واسطے ناجائز اسباب استعمال نہیں کرنے چاہیے او اسباب استعمال کرو جڑے اللہ تعالی نے دسے نے پھر رزق دے اندر برکت بھی ہوئے گی تے انشاءاللہ اللہ بابر مقدار نہ روزیاں بھی عطا کرے گا پہلا عمل توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ إِنَّ اللَّهَ بَالِغُ أَمْرِهِ قَدْ جَعَلَ اللَّهُ لِكُلِّ شَيْءٍ قَدْرًا فرمایا جڑا بندہ اللہ تعالیٰ کو ڈر جاندا ہے جدے دل دے اندر رب دا ڈر ہے جدے دل دے اندر خوف خدا ہے رب کو ڈرن والا تقوی اختیار کرن والا اس بندے نو اللہ تعالیٰ اوتھوں رزق عطا کردا ہے جتھوں دا گمان بھی نہیں ہوندا ایدی سوچ بھی نہیں ہوندی وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا اللہ تعالیٰ اینو پریشانیاں دے اندروں نکال دیندا ہے رزق تو عطا کر دے جتوں گمان بھی نہیں گندا وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ جڑا بندہ اللہ تے توکل کر دے اللہ او دے واسطے کافی ہو جاندا ہے اللہ دو گلاں اس آیت دے اندر اللہ نے سمجھائیاں نے ایک گل تے جڑا بندہ تقوی اختیار کرن والا اللہ او دے رستے آسان کر دیندے تے اونوں اوتھوں رزق عطا کر دے جتوں دا گمان بھی نہیں گندا تے دوسری گل جڑا بندہ اللہ تے توکل کر دے اللہ او دے واسطے کافی ہو جاندا ہے پہلی گل سمجھاواں امام ابن کثیر رحمہ اللہ تعالی نے تفسیر ابن کثیر دے اندر ان آیات دی تفسیر لکھیا ہے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے ایک صحابی نے سیدنا حضرت مالک رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے بیٹے حضرت عوف رضی اللہ تعالیٰ کافران دی قید دے اندر چلے گئے نے تے باپ میرے پیغمبر کو آئے سونیا میرا بیٹا کافران دی قید دے اندر ہے میرے پیغمبر فرماندے نے مالک اپنے بیٹے تک پیغام پہنچا دیو پڑھیا کرے لا حولا ولا قوت الا باللہ ساریاں طاقتاں کدے ہاتھ دے اندر نے او بولو ساریاں تو طاقتور کون ہے جتے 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 اللہ دی قسم میرے رب دیاں طاقتاں نے اوتے کسے دیاں طاقتاں کوئی نہیں لا حول ولا قوت او پاویں سامنے جڈا مرضی کو طاقتور ہے پاویں جتنا مرضی کو مضبوط ہے میرے رب دیاں طاقتاں نو کو پہنچ سکدا ہے فرعون اپنے آپ نو بڑا مضبوط کہندا سی نمرود اپنے آپ نو بڑا مضبوط کہندا سی اے ویکھو اللہ تعالی نے اپنی طاقت نال انہاں نو کیویں تباہ کیتا کیویں برباد کیتا اے بادشاہاں نو حکمراناں نو رب دے کولوں ڈردیاں رہنا چاہیے اے کرسی دی جناب طاقت دا نشہ اختیار نہیں کرنا چاہیے پوری کائنات تو طاقتور اگر کوئی ذات دے تے عرشاں والے رب دی ذات دے رب چاہے تے زمین تو چک کے آسماناں دیاں بلندیاں تے پہنچا دے رب چاہے تے آسماناں تو زمین تے پٹک دے رب دی ذات نو کدی نہیں بھلانا چاہیے تکبر نہیں کرنا چاہیے حبیب کریم جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहिस्सलाम दे सहाबी हजरत मालिक ने भी ए विरद शुरू कर दिता है ते बेटे तक भी पैगाम पहुंचा दिता है। पढ़दियां पढ़दियां एक दिन कैद दे अंदर बैठे ने, आपे ही हाथ कड़ियां खुल गईयां ने, आपे ही कैद दा दरवाजा खुल गए, इथों निकले ने ते इंज करके इन्हां दी ऊंटनी ते सवार होए ने, इथों निकल आए ने। रस्ते दे अंदर इन्हां दे ऊंटां दा करेवड़ मिले, ओ भी नाल ले लिए। चलदे अपने दरवाजे ते पहुंचे ना, आवाज दी अपने बाप नु ते बाप कहन लगे ते मेरा बेटा औफ आ गई। मां कहन लगी ए किवें हो सकदे हो, ते कैदां दे अंदर मुसीबतां दे अंदर जिंदगी बसर कर रही है। गौर करे अज तवज्जो मुसलमानों, नाजायज जरा इस्तेमाल ना करया करो, जायज जरा इस्तेमाल करया करो। अल्लाह ताला इवें मददां करदा है। ए बाप भी बाहर निकले है, मां भी बाहर निकली है, खादम भी बाहर निकले ने। वेखिया हजरत औफ बिन मालिक रजी अल्लाह ताला सवारी ते सवार ने ते एन करके ऊंठां दा बहुत बड़ा रेवड़ नाल लेके एन कहन लगे बेटा ए की माजरा है? कहन लगे मैं कैद विचों आया, आपे ही रस्सियां खुल गईयां, आपे ही कैद दियां जनाब दरवाजे खुल गए ते रस्ते दे अंदर ओना काफरां दे ओना दुश्मनां दे ऊंट मिले ने, ओ भी ले आया, ओना पीछे मेरे दौड़े ने लेकिन मैनू पकड़ नहीं सके। मैं सदके जावां सहाबी दी अजमत तो, मैं सदके जावां नबी पाक दे यारां दे ईमान तो। ओए ऊंटां दा रेवड़ दरवाजे ते है भी दुश्मनां दे ले आंदे होए, लेकिन नबी पाक दे सहाबी कहन लगे पुत्र जरा रुक जाए, मसला मैं नबी पाक नू पुछावां। एक गल मैं तू भी कदी पुत्र नू पुछ लिया कर, पुत किथों पैसे लेके आए हैं? ए जेड़े पैसे ले आए किथों ले आए? ए रोजाना कदी 20,000 ले आके देना, कदी लाख ले आके देना, कदी 2, ए किथों लेके आए? किसी दी धौण ते नहीं घोटाया, किसी दी गर्दन ते नहीं दुबाया, किसी ने फराड ते नहीं करया, किते सूदी पैसे ते नहीं ले आया। अल्लाह तू भी पुछिया कर। सदके जावा मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा दा ईमान। नबी पाक दे यार ने नहीं किया औफ आ जा यार, ऊंट भी आ गए ने, तू भी आ गए, मौजा लगियां ने। ना ना, हबीब करीम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे कोले नबी पाक दे सहाबी हजरत मालिक गए ने, सारा वाकया बयान कीते। मेरे पैगंबर फरमाते ने मालिक ए माल अल्लाह ने तुहानू अता कीते, ए नाल अल्लाह ताला ने कुरान पाक दी आयतां नाज़िल कर दित्तियां ने, व मय्यत्तकिल्लाह यजअल लहू मखरजा व यरज़ुकुहु मिन हैसु ला यहतसिब व मय्यतवक्कल अलल्लाहि फहुवा हस्बु इन्नल्लाहा बालिगु अमरी कद जअलल्लाहु लिकुल्लि शैइन क़दरा। जेड़ा बंदा रब कोलों डर जांदे अल्लाह ताला उथों रिज़क देंदे जिथों बंदे दा गुमान भी नहीं हुंदा। ए थोड़ा तोलन लगियां कोई नहीं वेंदा पिया ना, रब वेंदा पिया है। रिश्वत लैन लगिया कोई नहीं वेंदा पिया ते अरशां वाला रब वेंदा पिया है। ए धोखा कर लगिया कोई नहीं वेंदा ते अरशां वाला रब वेंदा पिया है। अपने रिज़क दे मामले दे अंदर रब दे कोलों डरदे रहा कर। अल्लाह दा डर समझ के अल्लाह दी कसमें छोटी चीज छड़ेगा, अल्लाह ताला तेनू बड़े बड़े फायदे अता कर छड़ेगा। व मय्यत्तकिल्लाह यजअल लहू मखरजा व यरज़ुकुहु मिन हैसु ला यहतसिब व मय्यतवक्कल अलल्लाहि फहुवा हस्बु। जेड़ा बंदा अल्लाह ते तवक्कल कर दे अल्लाह दे वास्ते काफी हो जांदे है। गौर करिया रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह ताला ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सीना पाक ते कुरान पाक नाज़िल फरमाया। दूसरा मुकाम जे अल्लाह दे कुरान दा अल्लाह फरमाते ने वलो अन्ना अहलल कुरा आमनु वत्तकू लफतहना अलैहिम बरकातिम मिनस समाई वल अर्ज। फरमाया अगर बस्तियां वाले ईमान लेकर के आंदे अल्लाह कोलों डर दे ते अल्लाह नवास्ते बरकत दे ज़मीन आसमान दे अंदर दरवाजे खोल छड़दा। इदा मतलब है बंदा तकवा इख्तियार कर दे ते अल्लाह आसमाना दे अंदरों और जमीन दे अंदरों बरकत दे दरवाजे खोल छड़ दे। अपने दिल दे अंदर रब दा डर पैदा करया करो।
کتے کسی دا پیسہ آئے نا تے خیال آئے یار چھوک پیسے 4 کڑ لما تے فوراں اے خیال کریا کر او نہیں ویندا پیا تے رب تے ایدہ نام ہے تقوی، ایدہ نام ہے تقوی۔ جے تیرے ہاتھ دے اندر تیرے برا دی جائیداد آگئی ہے تے اللہ واسطے چھڑ دے، اللہ دی قسم اللہ تینوں دے نالوں بہتر عطا کرے گا۔ اور تیرے ہاتھ دے اندر کسے یتیم غریب دا مال آگئی ہے، اللہ واسطے رب کو ڈر دیاں چھڑ دیں گا، اللہ تعالیٰ تینوں وہ دے نالوں بہتر عطا کرے گا۔ اپنے دل دے اندر رب دا ڈر پیدا کر، آسمانہ تو برکتاں دا نزول ہوئے گا، رحمتاں دا نزول۔ آج تے ہر بندہ فراڈ تے لگے ہے، دھوکے تے لگے، اپرا انو دال آندہ پہ اے کٹھے جناب کھڑے ہوں کہ کو ذات دے اندر نماز پڑھ دینے، پیر نال پیر جوڑیے، کندے نال کندہ جوڑیا تے مسیتوں باہر نکل کے انہوں ہی دال آ رہے۔ اندہ مسلمان ہے، مسلمان بنو، اللہ اکبر غور کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، جو بندہ اللہ کو ڈر دے نا اللہ انج روزی عطا کر دے۔ بڑا مشہور و معروف واقعہ سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ دے غلام حضرت نافع رحمہ اللہ تعالی بیان کر دینے اینی کر کے کہ دن سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ اپنے ساتھیاں نال چل دیاں صحرا دے اندر جا کے ڈیرا لگا لیے، کھانا نہ کھان لگے نے۔ ایک بکریاں دا چروایا بکریاں چراندا پھردائے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی انہوں آواز لگاندے نے، کہندے نے آجا چروایا ساڑھے نل بے کے کھانا کھا لے۔ ایک کہندہ میں کھانا نہیں کھانا، کیوں نہیں کھانا؟ کہندہ میں روزہ رکھے آئے۔ اللہ حضرت عبداللہ بن عمر حیران ہوئے، ایڈی گرمی دی شدت دے اندر، ایڈی گرمی اتنی تپش، نالے روزہ رکھے نالے بکریاں چراندہ پھردے۔ ہائے صدقے جامع، اللہ دی قسم انہاں دے ایمان کتنے مضبوط سن، کتنے مضبوط ایمان دے مالک۔ عرب دی گرمی پھر مکے دی گرمی، اللہ اکبر اللہ۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ کہنے لگے یار گرمی دی شدت دے اندر نالے بکریاں چراندہ پھرنے، نالے روزہ رکھی پھرنے۔ ایک کہندہ ہے میں دنیا دی گرمی برداشت کرنا وہاں تاکہ قیامت والے دن اللہ جہنم دیاں سختیاں تو بچا لوے۔ اللہ حضرت عبداللہ بن عمر دے دل نو گل بڑی چنگی لگی، کہنے لگے اس جوان دے ایمان نو تے چیک کراؤ، اس جوان دے تقوی نو تے چیک کراؤ، یہ جو کہندے میں آخرت دیاں اگاں نو ٹھنڈیاں کردہ پھرنا۔ کہنے لگے اچھا یار انج کرنا جڑیاں بکریاں چراندہ پھرنے، انہاں بکریاں دن رو ایک بکری دے دے، تے پیسے لے لیاں سی ذبح کر کے کھانا چاہنے آؤ۔ تے اے جناب غلام کہنے لگے بکریاں دا چروایا کہنے لگے بکریاں دا مالک میں نہیں، نہ بکریاں دا مالک فلاں سردار ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ کو فرماندے نے یار تیرا سردار کیڑا ویندا پیا ہے؟ تے اس چروائے دیاں چیخاں نکل گئیاں فقال الرائی این اللہ اگر میرا مالک نہیں ویندا پیا عرشاں والا مالک تے ویندا پیا ہے۔ فقال الرائی این اللہ فقال اے دو نمبریاں کرن والیو، دھوکے کرن والیو، فراڈ کرن والیو، اے بکریاں دے چروائے نے ایک سبق دے دتے۔ میں کہنا جڑا ڈاکٹر دو نمبری کر دے او دے نالوں بکریاں دا چروایا چنگے، جڑا جج دو نمبری کر دے او دے نالوں بکریاں دا چروایا چنگے، جڑا پروفیسر دو نمبری کر دے او دنوں بکریاں دا چروایا چنگے، جڑا امام خطیب وکیل دو نمبری کر دے او دنوں بکریاں دا چروایا چنگے، او جڑا جناب دنیا دا بہت بڑا پڑھیا لکھا انسان دو نمبری کر دے او دنوں بکریاں دا چروایا چنگے۔ ہے بکریاں چران والا لیکن ایمان ایڈا مضبوط ہے، کہندا میرا مالک نہیں ویندا، عرشاں دا مالک تے ویکھ رہے ہیں نا۔ اللہ اکبر اللہ۔ ہونے نے کائنات دے لوگوں ایمان دا ثبوت دیتا، غور کرنا۔ رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ ساتھیاں نو کہن لگے ساتھیوں دسترخوان سمیٹو چلو چلیے واپس جناب مدینہ پاک دے اندر آ گئے نے پتہ کیتا یہ جناب جڑا بکریاں دے چروائے دا سردار انہوں جا کے ملے نے بکریاں بھی خرید لیاں نے تے غلام بھی خرید لے آئے تے مدینے دے دروازے تے آ کے کھڑے ہو گئے نے بکریاں دا چروایا واپس آیا نا کہن لگے حضرت عبداللہ بن عمر فرمان لگے اے بکریاں دے چروایا تیرا ایمان تے تقوی مینوں ایڈا چنگا لگیے میں تینوں اللہ دی رضا دی خاطر خرید کے آزاد کر دیتے تے بکریاں بھی خرید کر کے تیرے نام الاٹ کر دتیاں نے اور جدو بندہ رب کولوں ڈردیاں کوئی چیز چھڑ دیندا ہے اللہ تعالیٰ او دے نالوں حضرت عبداللہ بن عمر نے تے ایک بکری منگی سی نا لیکن انہوں نے تقوی دا مظاہرہ کیتا تے اللہ نے ایک بکری نہیں پورے ریوڑ دا مالک ہی بنا چھڑا صدقے جاواں میرے بھائیو تقوی اختیار کرو اگر رزق دے اندر برکت چاندے ہو اللہ تعالی وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا ہونے بکریاں دے چروائے نو پتا سی کہ بنا بکریاں دا مالک میں بن جاواں گا لیکن کیوں بنیا انہیں تقوی اختیار کیتا انہیں کی اختیار کیتا تقوی سبق یاد کرو 2023 دا پہلا خطبہ جمعہ اور سبق لے کے جاؤ یاد کر کے جاؤ اگر رزق کے اندر برکت چاہندے ہو وافر مقدار نہ روزی چاہیے دیئے پھر تقوی اختیار کرنا پڑے حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ پہلا عمل تقوی اختیار کرنا ہے اگر رزق دے اندر برکت چاہندے ہو بافر مقدار نال رزق حلال چاہندے ہو پھر تقوی اختیار کرو تے دوسرا عمل وَمَن يَتَوَکَّلْ عَلَى اللہ کی فَهُوَ حَسْبُهُ جڑا بندہ اللہ تے توکل کر دے اللہ دے واسطے کافی ہو جاندا ہے صحیح بخاری دی روایت ہے سیدنا حضرت جابر رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک علیہ السلام نے ایک لشکر بھیجیا جیش الخبت میرے پیغمبر نے حضرت ابو عبیدہ نو او دا امیر بنائے تے اسی سمندر دے کنارے چل دے جا رہے ہیں بھوک بڑی لگی ہے بھوک بڑی لگی اے سردی دے دن نے سردی دی شدت تے مہنگائی دے دن نے میرے بھائیو ہر مسلمان پاکستانی پریشان اکثر نظر آندے نے امیر غریب تے غریب رہے امیر بھی پریشان نے فیکٹریاں بند ہو گئیاں نے ملاں بند ہو گئیاں نے کارخانے بند ہو گئے نے مزدوری لب دے نے لب دی نہیں آؤ ایسے حالات دے اندر اللہ دی قسم نبی پاک دے صحابہ دی زندگی بڑھیے قرآن دی ایتاں دی تفسیر پڑھیے اور اپنے رزق دے اندر برکتاں ویکھیے اللہ رزق کیویں عطا کر دے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی کہندے نے سانو بھوک بڑی لگی ہے لیکن کھان نو کچھ بھی کوئی نہیں ذرائع بھی نظر کوئی نہیں آندے اسباب بھی نظر کوئی نہیں آندے تے اسی اس توکل تے کہ اللہ کوئی اسباب پیدا کر دے گا اللہ کو آسمانہ تو رزق دا بندوبست کر دے گا سمندر دے اندر ایک بہت بڑی مچھلی سمندر نے باہر پھینک دیتی ہے جدا نام امبر ہے آج تو پہلا سی اس طرح دی مچھلی نہیں دیکھی فرماندے نے اسی مچھلی کھائی ہے 15 دن تک مچھی کھاندے رہے ہیں 15 دن تک مچھلی کھاندے رہے ہیں تے ایک ہڈی اتنی بڑی سی ایک سواری تے سوار ہو کے دے نیچے گزر جاندا سی حضرت ابو عبیدہ رضی اللہ عنہ نبی پاک دے دیگر صحابہ واپس آئے نہ مدینہ پاک دے اندر سارا واقعہ سنایا میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ اے اللہ نے تواڈے واسطے رزق دا بندوبست کر چھڈیا سی
اے اللہ نے تواڈے واسطے رزق دا بندوبست کر دیتا تے نال نبی پاک نے فرمایا آپ فرماتے نے میرے صحابہ اگر کسے کولے مچھی بچ گئی ہے تے میرے واسطے بھی لے کے آؤ صحابی بیان کر دے نے ایک صحابی مچھلی دا ٹکڑا لے کے آئے میرے پیغمبر نے اس مچھلی نو کھائے اور پتہ کی چلے آوا میں یتوکل علی اللہ فہو حسب جڑا بندہ اللہ تے توکل کر دے اللہ دے واسطے کافی ہو جاندا ہے یہ میں ایک حدیث پڑھنا چاہنا ماں رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا رحمت کائنات علیہ السلام فرماندے نے لو انکم کنتم توکلون علی اللہ حقا لو نبی پاک علیہ السلام فرماندے نے اگر تسی اللہ دی ذات تے توکل کرو جویں توکل کرم دا حق اللہ تعالیٰ توانو اونج روزی دے وے جنہیں پرندیاں نو روزی دیم دے وہ صبح جاندے نے تے انہاں دے پیٹ خالی ہوندے نے شامی گھر آندے نے تے پیٹ بھر کے آندے نے انہاں چڑیاں کوئی سال دی گندم لے کے رکھی ہے انہاں کمیاں کوئی سال دے دانے لے کے رکھے جنہیں پرندے نے انہاں کو مال جمع کیتا لیکن اللہ دی توکل تے صبح نکل دینے تے شامی راج کے آندے نے شامی راج کے آندے نے دو گلاں ہو گیا پہلے نمبر تے اگر رزق چاہی دائے تے اپنے دل دندر رب دا ڈر رکھنے تے دوسرے نمبر تے رب دی ذات تے توکل کرنے اور تیسری بات رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا میرے پیغمبر فرماندے نے استغفار نو لازم پکڑو لازم استغفار پکڑو اے استغفار کریا کرو اللہ تعالیٰ تواڈی تنگ دستی ختم کر دے گا اللہ تواڈے غم ختم کر دے گا تواڈیاں پریشانیاں ختم کر دے گا اور قرآن بھی کہندا پے استغفروا ربکم انہ کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا فرمایا اللہ کوڑو معافی منگو وہ بہت زیادہ بخشن والا مہربان ہے اللہ معافی وے کے آسمانہ تو رحمتیاں بارشاں نازل کرے گا اللہ توانو پتر بھی عطا کرے گا تواڈی مدد مال بھی کرے گا اللہ تواڈے باغ بھی اگا دے گا اللہ تعالیٰ تواڈیاں قید سالیاں ختم کر دے گا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ انہارا استغفار دینا اللہ تعالیٰ روزیاں عطا کر دے نبی پاک علیہ السلام دے سینہ پاک کے اتن والا قرآن دا سر ایک دن امام حسن بصری رحمہ اللہ تعالیٰ انہاں دے کڑے کچھ بندے آئے ایک بندہ آکے کہنے لگا در جی قید پہ گئے کوئی عمل دسونا فرما دینے کیا کر استغفر اللہ دوسرا بندہ آگیا کہنا غربت بڑی ہو گئی ہے غریبی بڑی آگئی ہے فرمان لگے پڑھیا کر استغفر اللہ تیسرا بندہ آیا کہنے لگا در جی بیٹا کوئی نہیں فرمان لگے پڑھیا کر استغفر اللہ چوتھا بندہ آیا کہنا جی باغات خشک ہو گئے نے فرمان لگے استغفر اللہ پڑھیا کر یہ چارے بندے چلے گئے نے تے پنجواں بندہ آکے کہنے لگا در جی چار بندیاں نے چار سوال کیتے نے تے جواب بھی کوئی دیتا جے سوال کنے تے جواب ایک نے آکے قید دا شکوہ کیتا ایک نے آکے غربت دا شکوہ کیتا ایک نے آکے بیٹے دی گل کیتی تے ایک نے آکے کیا باغات خشک ہو گئے نے تے امام حسن بصری رحمہ اللہ فرماندے نے میں اپنے کونوں جواب نہیں دیتا اللہ دے قرآن نے دسے استغفروا ربکم انہ کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا
کو استغفار کرنے اپنے گناہاں دی معافی منگنی ہے سال مکمل ہویا نا 2022 لوگاں نیوز ایئر نائٹ بنائی ہے اللہ ٹول دی تھاپ تے رقص کیتا ہے گانے چلائے نے مجرے ویکھے نے اے مسلمانوں ساڈا اے شیوا نہیں ساڈی زندگی دا ایک سال اور کٹ گیا سانو اپنے سال دے گناہاں دی معافی منگنی چاہیے نافرمانیاں نہیں کرنیاں چاہیے رب دیاں اللہ اکبر اپنے گناہاں ول دھیان کرو اور پچھلے سال دے اندر کنیاں کو نیکیاں کیتیاں نے کتنے کو گناہ ہوئے نے اللہ اج جویں جویں دن بڑھتے جا رہے نے اللہ دی قسم اسی قبر دے قریب ہوندے جا رہے ہاں اسی موت دے قریب ہوندے جا رہے ہاں اسی آخرت دے قریب ہوندے جا رہے ہاں قیامت دے قریب ہوندے جا رہے ہاں خوشیاں کھا دیاں نے رب کو اپنے گناہاں دیاں معافیاں منگیے استغفروا ربکم انہ کان غفارا ویک پچھلے سال دے اندر کئیاں دے بھرا وچھڑ گئے نے ویک پچھلے سال دے اندر کئیاں دیاں بھیناں وچھڑ گئیاں نے ویک پچھلے سال دے اندر کئیاں دے جوان بیٹے ٹوٹ گئے نے ویک پچھلے سال دے اندر کئیاں دے ماپے جدائیاں دے گئے نے تے ہو سکتے اگلا سال آئے تے اسی نظر نہ آئیے اے نا تو برڑی نا چھام بندیا نا پیورنا نا ماں بندیا نا تو پرنی نا چھام بندیا نا پیورنا نا ماں بندیا ہاری شے نے آخر مک جانا ایک رہنا رب دا نا بندیا آج مٹی پیراں تھلے کل مٹی ہیٹھاں تم ہونا جد پتا اے سب نے ٹر جانا پھر کعب دے لئی رونا تونا او ڈیک دیاں کب نیوز ایئر نائٹ منان والیا او ڈیک دیاں قبراں بندیا او ڈیک دیاں قبراں بندیا قبر دے قریب ہوندا جا رہی ہیں موت دے قریب ہوندا جا رہی ہیں او ڈیک دیاں قبراں بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دا ایک رہنا رب دا نا بندیا جڑے پھل سویرے کھڑ دینے سب شامانو مرجا جاندے اے دعوے وعدے سب سجنا اے دعوے وعدے سب سجنا پالے اندر روندے وکھا جاندے تو میں نو مار مکا بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دا نا بندیا اور تم نال رب رب کرنا ہے کدی من اپنے نال کریا کر جو وچ قرآن دے لکھے آئے تو اس تے عمل بھی کریا کر کل تین غت تیری تھا بندیا کل تین غت تیری تھا بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دا نا بندیا استغفروا ربکم انہ کان غفارا رزق مل دے اللہ کولوں معافی منگنا رزق مل دے اللہ کولوں تے اسی تے نماز بھی نہیں پڑھ دے معافی منگنا تے دور دی گل ہے اسی تے 5 وقت دی نماز بھی نہیں پڑھ دے اور میرے بھائیو مسلمانوں اگر رزق دی تنگی ہے تے رب دے در تے آیا کرو یاد کریا کرو اللہ سنیا آج 24 گھنٹے گزارے نے نا وچ میرے کول گناہ کنے ہوئے نے تے مالکا میں تیرا بندہ انسان غلطیاں ہو گیا نے میں نو معاف کر دے اللہ دی قسمیں اے کتاب و سنت دی روشنی دے اندر گل کر لگا تو اپنے گناہاں نو یاد کر کے معافی منگے گا اللہ تینو معافی بھی دے گا رب تینو رزق بھی دے گا ہے کوئی انجدہ مالک او جڑا معافی بھی دے وے تے نال روزی بھی دے وے اللہ اکبر لیتے تے غلطی ہو جائے تے مالک جرمانہ کر دیندے نے مہینے دی تنخواہ دندروں کو پیسے کٹ لیندے نے میں صدقے جاواں اس مالک تو میں صدقے جاواں اس خالق تو رب کہندا ہے میرے در تے آ کے معافی مانگ میں تینو معافی بھی دیواں تینو روزی بھی دیواں
اللہ اکبر، تین باتاں رزق دے اندر برکت دے اسباب، تقوی اختیار کیجئے، رب تے توکل کیجئے، اور تیسرے نمبر تے اللہ تعالیٰ کو معافی منگیے، استغفار کیجئے۔ لو چوتھی بات بیان کرا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ چاہندے او دے رزق دے اندر اضافہ ہو جائے، او دی عمر دے اندر اضافہ ہو جائے، فَلْيَصِلْ رَحِمَهُ فَلْيَصِلْ رَحِمَهُ، رحم دے رشتیاں نو ملا کے رکھنے، رحم دے رشتیاں دا احترام کرنا، صلہ رحمی کرنی ہے۔ اگر چاہنے تیرے رزق دے اندر برکت ہو جائے تے اپنے بابا تے پیسے خرچ کریا کر، اگر چاہنے تیرے رزق دے اندر برکت ہو جائے اپنی ماں تے پیسے خرچ کریا کر، اگر چاہنے تیرے رزق دے اندر برکت ہو جائے اپنے غریب بھراواں تے پیسے خرچ کریا کر، اگر چاہنے تیرے رزق دے اندر برکت ہو جائے اپنی غریب بہناں تے پیسے خرچ کریا کر، اگر چاہنے تیرے رزق دے اندر برکت ہو جائے محلے تے غریباں یتیماں تے خرچ کریا کر، اگر چاہنے تیرے رزق دے اندر برکت ہو جائے اپنے رشتہ داراں تے خرچ کریا کر، کیونکہ نبی پاک نے فرمایا جڑا بندہ چاہندے او دے رزق دے اندر تے دی عمر دے اندر اضافہ ہو جائے اونوں چاہیدا فَلْيَصِلْ رَحِمَهُ، رشتیاں نو جوڑ کے رکھیا کرے۔ کی کرنا رشتیاں نو؟ کی کرنا ہے؟ رشتیاں نو جوڑ کے رکھنا ہے۔ کئی بندے نا چار پیسے آ جان تے رشتے توڑ چھڑ دین ہیں، رشتے داراں تو دور ہو جاندے نے، کادے واسطے کہندے میرا تے دا سٹیٹس نہیں ملدا، میرا ایدہ معیار نہیں ملدا۔ کادا معیار لئی پھرنا ہے؟ اکو ماں دی اولاد، اکو پیو دی اولاد، کہندا جی میرے کول پیسے بڑے نے، اے دے کول تے ٹوٹا سائیکل، ٹوٹی موٹر سائیکل، میں گڈی تے سفر کرن والا، میرا ایدہ معیار کوئی نہیں ملدا، دب کے مر جا ایسا سٹیٹس لے کے پھرنے۔ اور ظالمہ تینوں شرم نہیں آندی، اے تیرا سٹیٹس رب نے بنائے، اگر تینوں بہتا دے دیتا ہے انہوں تھوڑا دے دیتا ہے، تکبر کس گل دے؟ اللہ دی قسم اور رب چاہوے تے منٹوں پہلے تینوں خاک دے اندر ملا دے وے۔ نہ سٹیٹس دی گل کریا کر، نہ تکبر دی گل کریا کر، اپنے قریب رشتہ داراں نو ملیا کر، انہاں تے خرچ کریا کر، اللہ تیرے رزق دے اندر برکتاں پائے گا۔ سوچیا کر اج تو کوٹھیاں دا مالک ہے، اج تو بنگلیاں دا مالک ہے، میں تے اکثر کہندا ہونا او یار تینوں شرم کرنی چاہیے، تو آپ تے مہنگے تو مہنگا لباس پہنے، تیرا بھائی ٹوٹی پھوٹی جُتی پا کے پرانے پھٹے کپڑے پہن کے پھرے، تینوں خود احساس ہونا چاہیے اکو ماں دی اولاد ہو، اکو باپ دی اولاد ہو، پھر فرق کادا ہے، تمیز کادی ہے؟ آئیے اپنے رشتیاں دی قدر کیجئے، صلہ رحمی کیجئے، زمین تے رشتیاں دا احترام کرے گا، اللہ دی قسم عرشاں تو عرشاں والا رب برکتاں دا نزول کرے گا۔ پر کون کرے؟ اللہ ایتھے تے بھرا نو دا لان واسطے بیٹھے، ایتھے تے رشتہ دار نو دا لان تے بیٹھے۔ صلہ رحمی ایک بڑا لمبا عنوان ہے، انشاءاللہ ایک خطبہ دے تے پڑھاواں گے، لیکن رزق دے برکت دے اسباب دے اندر بہت بڑا سبب صلہ رحمی ہے۔ اپنے غریب رشتہ دار تے ضروری نہیں کہ بندہ امیر ہوئے تے پھر ہی رشتہ داراں چنگا سلوک کرے، کئی غریب ہی ایڈے ظالم نے اللہ اکبر ظلم دی انتہا کر چھڑ دینے۔ صلہ رحمی کریا کرو۔ حبیب کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا جڑا بندہ اپنی زندگی دے اندر تے اپنے رزق دے اندر اضافہ چاہندے اونوں چاہیدا فَلْيَصِلْ رَحِمَهُ۔ تے اگلی حدیث بڑی کمال جے، میرے اے نہ سوچیا کر میرے کارخانے دے اندر اننے بندے کام کردے نے تاں میرے کول پیسہ بہت ہے، میری فیکٹری دے اندر اننے لوگ کام کردے نے تاں میرے کول پیسہ بہت ہے، میرا کاروبار بڑا چل دے میرے کول تاں پیسہ بہت ہے۔ سنو نبی پاک نے دسیا رحمت کا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا حل تنصرون و ترزقون الا بضعفائکم۔ نبی پاک فرماندے نے تہاڈی مدد کیتی جاندی ہے، تانوں رزق دتا جاندا ہے تے غریباں دی وجہ کر کے۔ کنہاں دی وجہ کر کے؟ کنہاں دی وجہ کر کے؟ ساڑھے حال تے اللہ رحم فرمائے۔ میں کل نہ اخبار دی کہ خبر پڑھے آسا اے حکومت نے پچھلی حکومت نے صحت کارڈ دا سلسلہ شروع کیتا سی کہ ہسپتالاں دے اندر غریباں دا مفت علاج ہوئے گا، غریباں دا
اچھا اقدام سی جنہ اینو ترتیب دیتا اللہ انہوں نے جزائے خیر عطا فرمائے. لیکن کل دے اخبار دی رپورٹ کروڑا روپیہ او دیاں جیلی جناب بنا کے نا رپورٹاں تے صحت کارڈ دے نام تے حکومت دے کولوں حاصل کیتا گیا اور او دوائیاں میڈیسن مریضاں استعمال نہیں سی کیتی بلکہ نجائز او دے جناب بل بنا کے پیسے حاصل کیتے گئے. رزق تے اللہ دیندا غریباں دی وجہ کر کے تے اے کہندے نے غریباں دی وجہ کر کے ملدا تے غریباں دے ہی کھائی جائے. اللہ میری توبہ اللہ ساڈے حال تے رحم فرمائے. ایماندار نال دسو اے فرق ختم ہوئے گا تے پھر ہی ساڈے معاشرے دے اندر ساڈے ماحول دے اندر ساڈے ملک دے اندر کوئی فرق آئے گا کوئی تبدیلی آئے گی. ایتھے 1 لاکھ روپے دی گرانٹ آندی ہے تے نالی تے 5000 لگدا ہے تے 75000 لوکی کھا جاندے. او لاکھ روپیہ کدے واسطے آیا سی؟ غریباں واسطے. کدے واسطے؟ تے لگیا کنا 5000 غریباں تے 75000 امیراں تے. 75000 میں غلط نہیں کہہ رہا انجی ہے نا. اور پاکستان ایتھے مدن پورے پاویں نہ انج ہوندا ہے باقی سجے کھبے تے انجی ہوندا ہے. اللہ اکبر توجہ کرنا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا اے جڑا تانوں رزق دیتا جاندے تواڈے غریباں دی وجہ کر کے دیتا جاندے. غریب ویکھ کے نفرت نہ کریا کر, حقارت دی نظر نال نہ ویکھیا کر, ماڑیاں نو ویکھ کے گالاں نہ کڈیا کر, جھڑکاں نہ ماریا کر. رزق ملدے تے غریباں دی وجہ کر کے. اگلی حدیث سماعت فرمانا نبی پاک علیہ السلام دے صحابی فرماندے نے نبی پاک دا دور ہے تے دو بھائی نے. ایک بھائی میرے پیغمبر دی خدمت کر دے, نبی پاک کو تعلیم حاصل کر دے, تے ایک بھائی محنت مزدوری کر دے. ایک دن میرے پیغمبر علیہ السلام دے کولے او بھائی آ گیا جڑا محنت مزدوری کر دے تے اپنے بھرا دی شکایت لگان لگیا سونیا اے سارا دن مسجد تے بیٹھا رہندا ہے, اے کام کار کرن واسطے نہیں جاندا. نبی پاک علیہ السلام فرماندے نے او سونیا انج دیاں گلاں نہ کر, ہو سکدا ہے اللہ تعالی اے دی وجہ کر کے تینوں رزق عطا کردا پیا ہے. اوے مدن پوریو اے جڑے مدرسے چل دے پے نے ہو سکدا ہے اللہ سانو انہاں دی وجہ کر کے رزق دیندا پیا ہے. بچے قرآن سیکھدے نے اے قرآن دی برکت دی وجہ کر کے اللہ سانو رزق عطا کردا پیا ہے. بچے حدیث پڑھدے نے اللہ دی برکت نال سانو رزق عطا کردا پیا ہے. اپنا پیسہ دین تے خرچ کریا کر, اللہ تینوں ضرور رزق عطا کرے گا, تیرے رزق دے اندر اضافہ کرے. گلاں بڑیاں کرن والیاں آخری گل کراں حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا رحمت کائنات علیہ السلام فرماندے نے تابعو بین الحج والعمرہ. نبی پاک علیہ السلام فرماندے نے پے در پے حج عمرہ کریا کرو, اللہ دی وجہ کر کے فقر ختم کر دیندا ہے. دی وجہ کر کے غربت, دی وجہ کر کے بھوک مک جاندی ہے. حج عمرے دی وجہ کر کے بھوک دعا کرو اللہ ساڈی بھوک ختم کر دے. کئی بندے کروڑاں دے مالک نے لیکن اللہ دے گھر جانا نصیب ہوندا کیونکہ شوق ہی کوئی نہیں, تڑپ ہی کوئی نہیں, شوق ہی کوئی نہیں, دل دے اندر لگن ہی کوئی نہیں. تے کئی ہے ماڑے جے نے ایویں جناب ماڑا موٹا گزارا کرن والے اور ماشاءاللہ اللہ نے انہاں نوں توفیق دتی ہے. کئی تے اندے نے نا اے ہر جمعہ جا کے مدینہ پاک پڑھدے نے, اندے بھی سعادت مند نے, خوش نصیب نے, اللہ انہاں نوں ہور سعادتاں عطا فرمائے. حضرات آئیے غور کرنا اللہ تعالیٰ برکت دیندا ہے. حج عمرہ کرم دے نال کریا کرو, اللہ دے گھر بیت اللہ دا حج عمرہ صدقے جاواں. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماتے ہیں پے در پے حج عمرے کرو, بار بار حج عمرے کرو. اے حج عمرہ کرم دے نال فقر مک جاندا ہے, غربت مک جاندی ہے. اسی جانا اے خانہ کعبہ دے کول, جنہ جانا کو سبحان اللہ.
اللہ جنہیں آکے بیٹھے نے بچے جوان بزرگ ماما پہنا اے 2023 وچ مالکہ سارے نو اپنے گھر بیت اللہ دا حج عمرہ نصیب فرما اسی جانا جانا اے خانہ کعبہ دے کولے ہوتے پڑھ دے نے حاجی جیڑے لگ دے مٹھڑے او بولے اسی جانا ہوتے جاندے نے سوالی ہوتے جاندے نے سوالی رب موڑے نہ خالی ہوتے فضل نہ ملے او دی ذات نرالی اسی بھرنا بھرنا اے آسان امیداں دا ڈول اسی جانا جانا اے خانہ کعبہ دے کولے اسا جانا بیت اللہ نظر آوے سینے ٹھنڈ پہ جاوے بیت اللہ نظر آوے سینے ٹھنڈ پہ جاوے پڑھے ایک نماز جے کوئی اجر لاکھ دا او پاوے راضی ہو جا ربا راضی ہو جا ربا ساڑے اے بانو نہ پھولے اسی جانا جانا اے خانہ کعبہ دے کول میں چاواں نال جاواں چکر کعبے دلاواں میں چاواں نال جاواں چکر کعبے دلاواں اللہ لیاوے جے موقع حجر اسود چمیاواں زمزم پیواں رج رج زمزم پیواں رج رج جی دے فیض انمول میں تے جانا جانا اے خانہ کعبہ دے کول میں کرائے دعاواں ربا معاف کر دے خطاواں اے کرم دعاواں ربا معاف کر دے خطاواں نیک لوگاں نال رل سیدھا جنتاں نو جاواں میں کرائے دعاواں معاف ربا کر دے خطاواں نیک لوگاں نال رل سیدھا جنتاں نو جاواں نمازی بن جا ویرا نمازی بن جا ویرا نہ تو زندگی تو رول میں تے جانا جانا اے خانہ کعبہ دے کول اللہ سانو سارے نو حاضری نصیب فرمائے ایک واقعہ سناویں زمن دے اندر تاکہ تہاڈا ایمان تازہ ہوئے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا اے جڑا پیدر پہ حج عمرہ کرنا یہ دن غربت دا خاتمہ ہوندہ ہے فقر دا خاتمہ ہوندہ ہے گناہ بھی مٹ جاندے نے اللہ حج عمرے دے دو فائدے غربت بھی مک جاندی ہے تے گناہ بھی مک جاندے نے بندہ جاندہ گناہاں دا پرے واپس آندے گناہاں تو پاک صاف ہو کر کے آندہ ہے کیونکہ وہ جگہ ایسی ہے اللہ فرماتے نے انہو والا بیت وضع للناس للذی ببکہ مبارکہ وَخُدًا لِلْعَالَمِينَ وہ جگہ ایسی ہے جڑی برکتاں والی رحمتاں والی جگہ جتے بندہ جاندہ گناہاں دا بھرے ہے تے واپس آندے گناہاں تو پاک ہو کر کے آندے اس زمن دے اندر تانوں واقعہ سنانا چاہنا مشہور ایک فقی ابو الحسن محمد بن قاسم بیان کر دینے ایک قاضی نے بشر بن محمد انہاں دا جناب کنیت ابو القاسم فرماندے نے بیت اللہ دے طواف دے اندر میں ایک بزرگ نو ویکھیا بڑی مشقت دے اندر بیت اللہ دا طواف کردا پھردا ہے ایدے چہرے دا رنگ زرد ہاتھ دے اندر جناب لاٹھی ہے ٹیک لگا کے بیت اللہ دا طواف کردا پھردے میں بڑا حیران ہویا دے قریب چلا گیا میں پوچھنے والا سا بزرگ کتھوں آئے ہو تے نہ مینوں پہلے پوچھنے آ کتھوں آئے ہو من این انت کتھوں آئے ہو میں کہنے لگا میں خراسان دے اندروں آیا یہ کہنے لگے کس علاقے دے اندروں کہنے لگے مشرق والو اللہ اللہ فرمان لگے کتنی دیر دا سفر ہے تواڈے شہر تو اللہ دے گھر بیت اللہ دا کہندے نے 2-3 مہینے لگ جاندے نے فرمان لگے تسی اللہ دے گھر دے گوانڈی ہو کے ہر سال حج نہیں کر دے فرمان لگے میں گل سن کے حیران ہو گیا 2 مہینے دا سفر تے بزرگ مینوں کہندے نے تسی اللہ دے گھر بیت اللہ دے گوانڈی ہو
فرمان لگے میں بڑا حیران ہویا کہ نال ہی میں نہ کو سوال کر دیتا تسی کتھوں آئے ہو تہاڈا کیڑا ملک ہے فرماندے نے میں 5 سال دا سفر کر کے اللہ دا گھر بیت اللہ ویکھن واسطے آیا ہاں کنے سال دا اور بولو کنے سال دا 5 سال دا تے بزرگ اگلی جڑی گل کیتی کہن لگے جدوں میں اپنے گھروں چلے آساں میرے سر تے داڑھی دے اندر ایک وال بھی سفید نہیں سی ہن سر تے داڑھی دے اندر وال سفید آ گئے نے ایڈا لمبا سفر کر کے اللہ دے گھر بیت اللہ دیاں زیارتاں کرن واسطے آیا او جگہ ایسیاں نے جنہاں جگہ واسطے اللہ دے خلیل نے دعاواں کیتیاں نے ربانا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تغوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون اللہ دے خلیل نے اپنے بیٹے نو تے اپنی بیوی نو جنگل بیابان دے اندر بیت اللہ دے قریب چڑھے آئے اللہ کو دعاواں کر دے اللہ میں تیرے گھر بیت اللہ دے قریب اپنے بچیاں نو چھڑ کے جا رہا ہوں تاکہ میری اولاد نمازی بن جائے تے اللہ میریاں دعاواں نے لوگاں دے دل اس جگہ وال پھیر دے اللہ ایتھے رونق لا دے اللہ ایتھے بہاراں لا دے اللہ دے خلیل نے دعاواں کیتیاں نے آج کو پاکستان دے اندر بیٹھا تڑپ دائے آج کو ہندوستان دے اندر بیٹھا تڑپ دائے آج کو افریقہ دے اندر بیٹھا تڑپ دائے آج کو امریکہ دے اندر بیٹھا تڑپ دائے بس تڑپے وے وسائل پاویں کوئی نہیں پر لگ جان تے میں اڑ کے جا کے انہاں تھاواں دیاں زیارتاں کر دیواں تے مینوں یاد آئے مولانا محمد اقبال قصوری رحمت اللہ کی تعالی بڑا پیارا ترجمہ کریا کر دے سن میں بلبل شہر مدینے دی کی کرنا باغ بہارانو 2014 دے اندر میں تے قصوری صاحب رحمہ اللہ نے کٹھیاں عمرہ کیتا اللہ اکثر پڑھیا کر دے سن او میں بلبل شہر مدینے دی کی کرنے باغ بہارانو و جد نظر کرم دی رب کیتی اٹھا تیبہ دے گلزارانو پہلے کعبۃ اللہ جاوانگا رو رو کے رب نو مناوانگا زندگی دے پاپ بخشواوانگا ویکھاں تیبہ دے جا بازارانو میں بلبل شہر مدینے دی کی کرنے باغ بہارانو تے پھر کراں تیاری مدینے دی اگ بجھ جے سڑ دے سینے دی پھر کراں تیاری مدینے دی اگ بجھ جے سڑ دے سینے دی و دل و غصد تے بغض تے کینے دی جتوں ویکھاں باغ نجارانو میں بلبل شہر مدینے دی کی کرنے باغ بہارانو تے جتوں مسجد نبوی وڑ جاواں گویا جہاز محمدی چڑھ جاواں و جدوں شہر مدینے وڑ جاواں گویا جہاز محمدی چڑھ جاواں نبی پاک تیرا جے درود میں پڑھ جاواں اللہ بخش مہاجر انصارانو میں بلبل شہر مدینے دی کی کرنے باغ بہارانو تے سانو اکھی نال ویکھا مولا
جتے ستا علامہ جا مولا سانو اکھاں نال وکھا مولا جتے ستا علامہ جا مولا سانو شہر مدینے دا چا مولا آسی ترس دے نین دیدارانو میں بلبل شہر مدینے دی کی کرنے باغ بہارانو او سونا شہر مدینہ رنگ لائے جتے نبی کریم دا بنگلائے سونا شہر مدینہ رنگ لائے جتے نبی کریم دا بنگلائے اس بنگلے وچ ایک جنگ لائے جاوے کھاں روزے دیاں تارانو میں بلبل شہر مدینے دی کی کرنے باغ بہارانو ساجد سب نوے دعا دے وے اللہ مکہ مدینہ وکھا دے وے اللہ سب نو مکے مدینے دی حاضریاں نصیب فرمائے حضرت قصوری صاحب رحمت اللہ علیہ فرمایا کر دے سن قصوری سب نوے دعا دے وے اللہ مکہ مدینہ وکھا دے وے حج بیت اللہ دا کرا دے وے سدے ساڑے جے گناہگارانو میں بلبل شہر مدینے دی کی کرنے باغ بہارانو اللہ تعالیٰ سانو مکہ مدینے دیاں حاضریاں نصیب فرمائے اللہ سانو رزق حلال دی تلاش واسطے جائد اسباب استعمال کرم دی توفیق عطا فرمائے اور بھی بڑیاں ساریاں باتاں رزق حلال دی تلاش واسطے اور برکت واسطے جو قرآن پاک دے اندر موجود نے اور نبی پاک دے فرامین دے اندر موجود نے جائز اسباب استعمال کیجئے اختیار کیجئے نجائز طریقے چھوڑیے رشوت چھوڑیے جھوٹ چھوڑیے فراڈ چھوڑیے سود چھوڑیے دھوکہ چھوڑیے آئیے تقوی اختیار کیجئے استغفار اختیار کیجئے اللہ دی ذات تے توکل کیجئے صلہ رحمی کیجئے غریباں دی مدد کیجئے اور اپنے کمزور بھائیاں دی مدد کیجئے کمزوراں نو ویکھ کے نفرت نہیں کرنی اللہ موقع دیتے بار بار حج عمرہ کیجئے اے دے اندر اللہ تعالیٰ نے رزق دیاں برکتاں رکھیاں نے اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین